ناظرین، ایران دے حوالے نال اک وڈی جیہڑی پیش رفت ہے، اوہ ہون جا رہی ہے۔ ڈونلڈ ٹرمپ نے کہیا ہے کہ ایران جیہڑا اوہ گل بات واسطے تیار ہے تے اسی وی تیار ہاں، گل کراں گے۔ دوسرا، امریکہ تے چین دی اک بڑی آپس جیہڑی ٹسل ہوندی، اوہدے اتے وی گل بات چلدی ہے۔ تے ٹرمپ صاحب نے اپنی گل چ کہیا، دسیا ہے کہ جناب اپریل دے وچ اوہ چین دا دورہ کرن جا رہے نیں اور سال دے اختتام تے چینی صدر جیہڑے اوہ امریکہ دا دورہ کرن گے۔ تے چوہدری صاحب ول چلنے آں، پچھنے آں کہ بھئی ایہہ دنیا جیہڑی بڑی تیزی دے نال تبدیلیاں رونما ہو رہیاں، خاص طور تے جیہڑے امریکی صدر ڈونلڈ ٹرمپ دے حوالے نال، تے ایہہ دنیا کس طرف نوں جا رہی ہے؟ چوہدری صاحب، لڑائیاں وی چل رہیاں، بورڈ وی بن رہے نیں، نویں الائنس بن رہے نیں۔ جی، جی، جی۔ مخالف اک دوجے ول آ جا وی رہے نیں، فیر ایران دے حوالے نال وی گل بات وی مذاکرات دی جیہڑی اوہ ہن ہون لگی۔ تے ایہہ سارے منظرنامے نوں ذرا دسو نا سانوں کہ کس طرف نوں چیزاں چل رہیاں نیں، بہتری والی جا رہیاں نیں؟ دیکھو، بہتری ایداں تے اسی نہیں کہہ سکدے کہ بہتری والے جا رہیاں نیں، جان گیاں یا ایہناں دا کوئی رزلٹ جیہڑا ہے نا، اوہ کوئی تباہ کن ہوئے گا۔ چانسز دونوں ہوندے نیں، جیہڑیاں ایٹ اے ٹائم قوتاں اگر حرکت کر رہیاں ہون نا، تے اوہ ٹکرا وی سکدیاں نیں اور اپنی سمجھداری دے نال اوہ اک دوسرے دے قریب توں بچ وی سکدیاں نیں۔ لیکن ایہہ حقیقت ہیگی ہے کہ جیہڑی ایس ویلے لڑائی جا رہی ہے، ٹریڈ وار جیہڑی اصل وچ آ رہی ہے، اوہ ہجے تک گرم وار دے وچ تبدیل نہیں ہوئی۔ کولڈ وار ہو رہی ہے، لیکن اجے ٹکراؤ نہیں ہویا۔ باقی اسی اگر ایران توں شروع کر رہے ہاں اور امریکہ دے درمیان مذاکرات دی وی گل کر رہے ہاں، تے اگر تے مذاکرات ہوندے نیں تے ایہدے چ تے کوئی انکار والی گل نہیں، اک اچھی گل ہے، ہونے چاہیدے نیں، ٹھیک ہو جاندے نیں تے اوہ بہتر ہیگا۔ لیکن ایران جو نقصان کر گیا اپنا، جتنا کہ اوہناں دی اکانومی نوں نقصان ہو گیا، تو ایہہ بڑا ٹائم لگے گا ایرانی معیشت نوں اک بہتر ہون لگیاں، جد تک اوہناں تے پابندیاں نیں۔ تے اوہ دنیا بہت اگے جا رہی ہے اور ایرانی رجیم دی جیہڑی اک سخت گیری ہے تے اوہدے اندر جیہڑی نرمی یا اوہدے چ اوہنوں کوئی اسی کہواں گے کہ مولڈ کرن دی جیہڑی نا اوہدے اندر صلاحیت، گنجائش، ہاں۔ اوہ گھٹ ہے۔ ٹھیک ہے نا؟ تے جنی دیر تک اوہ گھٹ ہے تے اوتھے اوہ تبدیلی لیانا بڑا ضروری ہو چکیا۔ تے ہن ایہہ تے ایرانی قیادت دا امتحان ہے کہ اوہ کس طریقے دے نال اپنی عوام نوں، امریکہ نال تے چلو کوئی معاملات لے دے کے طے کرن گے، لیکن اپنے لوکاں نوں وی تے مطمئن کرنا ہے نا، اپنی اکانومی نوں وی تے ترقی دینی ہے نا، تے اوہ کس طرح دیندے نیں، ایہہ اوہناں دا خیال ہے۔ لیکن مینوں ایہہ بڑا مشکل لگ رہیا ہے کہ موجودہ قوانین اور موجودہ جیہڑی رجیم دا جنا کو سیٹ اپ بن گیا ہے، اوہدے چ رہبر دی تبدیلی دی تے گنجائش کوئی نہیں نظر آ رہی۔ تے ہو سکدا مذاکرات دے وچ اوہناں دی تبدیلی دی بجائے ہور ریفارمز تے گل ہو جائے۔ ریفارمز اوتھے ہو نہیں سکدیاں جنیاں کو ہونیاں سن۔ دیکھو، اوتھے پہلے وی کوششاں ہو چکیاں نیں، میں تہانوں اگے وی ہاں، نہیں، ایہہ تے ڈیٹیل نال گل کیتی۔ ہن اسی آ جاندے ہاں اودھر اگے، چین دے اتے آ رہو۔ ایہہ جیہڑی وار ہو رہی ہے، ایہنوں جیہڑا نا انٹرنیشنل لینگویج کہندے نیں منرل اینڈ میٹل وار۔ ایہہ دوواں دے درمیان منرل اینڈ میٹل وار ہو رہی ہے۔ ایہہ گرین لینڈ دے اتے وی ایہو ہی ہے۔ میں کل وی تہانوں کہیا سی کہ گرین لینڈ تے امریکہ حملہ نہیں کرے گا۔ اوہ اس واسطے نہیں کرے گا کہ اوتھے پہلے سانوں اوتھے تنازعے the nature the پتہ ہونا چاہیدا کہ تنازعے the nature کی ہے۔ اک دنیا دا اصول ہے، ہمیشہ توں ایہہ پوری دنیا دا رہندا ہے کہ کوئی وی وڈی طاقت اوہ دوسری وڈی طاقت نوں اپنے قرب وچ نہیں دیکھنا چاہے گی۔ ایہہ وڈیاں طاقتاں دا وی کم ہے کہ اوہناں نوں سنبھالنا۔ ٹھیک ہو۔ گرین لینڈ دے وچ میٹلز نیں، یورینیم نیں اوتھے، دوسریاں اور ریئر ارتھ میٹلز وی نیں۔ اور اوتھے چائنا انویسٹمنٹ کر رہیا ہے۔ امریکہ دا زور ہے یورپ نوں، ڈنمارک نوں کہ تسی چائنا دیاں کمپنیاں نوں لپیٹ دیو، پیسے ساڈے کولوں لے لو اور ایہہ ساڈے اختیار چ دے دیو۔ ایہہ چل رہیا ہے۔ اوہناں دا جیہڑا دورہ ہے چین دا، اوہ وی ایسے تناظر چ ہوئے گا۔ چائنیز وی بڑے سمجھدار نیں۔ چائنیز نے اپنا دیکھنا کہ سانوں کتھوں تک کچھ چیزاں توں ودڈرا وی کرنا پئے۔ اوہ اپریل چ جان گے، اس توں بعد چین اوتھے جائے گا۔ تے اگر اسی جیہڑے گلوبل سٹیزن آں، پاکستان دے لوک اسی آں، تسی آں، ساڈی وی انٹرسٹ جنا وی چلے چھوٹا جیہا ہی انٹرسٹ ہووے، نکا جیہا، کیونکہ اسی ایتھے لیونگ بینگ ہیگے آں۔ اس زمین دے اتے اسی زندہ آں، ساہ لے رہے آں۔ تے اس لحاظ نال ساڈی ایہہ تمنا، ایہہ خواہش ہیگی ہے کہ ایہہ زمین جیہڑی ہے، ایہہ حدت نہ پھڑے، ایہدے تے امن اور ایہدے تے سکون رہوے، تاکہ ساڈے بچے وی امن و سکون نال رہوے۔ تے ساڈی تمنا ہے کہ وڈیاں طاقتاں اپنے مفادات نوں ارینجمنٹ کر لو، کیونکہ ایہہ جیہڑی اگے دور آ رہیا نا، ایہہ بہت تیز رفتار دور ہیگا۔ میٹلز دا، تیل the value گھٹ جانی ہے، آئل ویلیو گھٹ جانی ہے۔ ہاں، بالکل ٹھیک اے، ایہہ تاں ہے، ٹیکنالوجی دا دور اے، ٹیکنالوجی دا دور ہونا اے تے اگے آنا اے تے فزیکل کم وی گھٹ جانے نیں۔ تے امید ہیگی اے کہ دونوں طاقتاں اپنے معاملات نوں اک اچھے طریقے دے نال ہینڈل کر لین گیاں اور اپنے اپنے معاملات نوں جتھے جتھے جو جو چیزاں دی ضرورت ہیگی اے، اوہ کر لو۔ تے thank گاڈ کہ پاکستان دے کول وی منرلز اور میٹلز ہے نیں۔ تے جدوں قدرت مہربان ہوندی اے تے پاکستان وی اوہ کہندے رب مہربان تے جگ مہربان اے۔ تے ضرورت اے تاجراں دی وی، انٹرنیشنل جیہڑا سٹیک ہولڈر نیں، چائنیز دی وی، تے امریکنز دی وی، یورپی یونین دی وی، انڈینز دی وی، ہور جیہڑے ہون گے۔ جنے وی اہم پلیئرز نیں سارے ای۔ تے اوہ پاکستان اوہناں دے واسطے، مینوں پاکستان دا مستقبل روشن نظر آندا اے۔ تے تیاریاں پھڑو، تسیں وی کم واسطے ذہن دوڑاؤ، پیسے کمان واسطے۔ ایس ٹائم تے چوہدری صاحب اک طرف ای دھیان جا رہیا، جیہدی تیاریاں شروع کر تیاں نیں۔ ہاں۔ اوہ بسنت اے۔ ہاں جی۔ تے اوہ جناب، کی تیاری کیتی بسنت دی تسیں؟ تے کوئی میرا خیال اے لوکاں نوں ساڈے کوئی رہنمائی وی کر دیو۔ جی، بسنت دا میں، دیکھو، بسنت میں مناندا وی رہیا واں۔ جوانی دے زمانے دے وچ اسیں بسنت نوں اور گڈیاں وی لٹدے رہے۔ بچپن چ صاحب، جوان بچپن توں لے کے جوانی۔ نہیں، جوان تے تسیں ہن ہوئے او مینوں لگدا۔ اچھا، ہنے ای ہویا میں۔ چلو، ہن وی فیر گڈیاں اڈاواں گے اسیں، ہیں۔ تے دل ہوا بو گھاٹا۔ تے اوہ تہاڈا پتہ نہیں ہویا کہ نہیں ہویا، ساڈا کئی واری ہو چکیا جی۔ ہاں، اک واری نہیں، بو گھاٹا ہر واری ہوندا اے، ہر سال۔ اسیں ویسے تہانوں ویکھ کے نا تے اسیں کہیا نہیں بھئی، ایس پاسے نہیں جانا۔ اچھا، تے میں نا ایہہ دل بو گھاٹا دے نال نال ایہہ تے ہوندے رہندے نیں۔ جد تک زندگی اے تے دل وی بو گھاٹا ہونے نیں تے پتنگاں وی بو گھاٹا ہونیاں نیں۔ تے زندہ دلی دا تقاضا وی ایہو ای اے، خوش رہنا چاہیدا اے۔ اور میں بسنت دے منان والیاں نوں ایہہ ضرور اک پیغام دیواں گا کہ بسنت دے اتے کوئی ایہو جیہی ڈور اور جیہڑی قاتل ڈور دے زمرے دے وچ آوے، تسیں اوہ استعمال نہ کرو۔ اور دوسری گل ہیگی اے کہ بجلی دیاں تاراں دے حوالے دے نال جیہڑا ڈور دے کے نا پتنگ دے نال تھوڑی جیہی اگے نا اوہ لوہے دی تار استعمال کر لیندے نیں، جیہدے نال بلاسٹ ہوندے نیں، تے اوہ نہ کرو۔ اور موٹر سائیکل سوار اپنی زندگی نوں اور اپنے آپ نوں بچان واسطے جیہڑیاں حفاظتی وائر جیہڑیاں نیں، اوہ لان۔ گورنمنٹ مفت وی اوہ فراہم کر رہی اے۔